جی سجنو، اج دا دوہڑا الطاف بھروانے واسطے۔ جیہڑے سجن الطاف نوں جاندے نا، او اس دوہڑے نوں سمجھ وی جاسن تے اس دا مطلب وی پا جاسن۔ الطاف کرتوانے توں معذرت نال۔ الطاف بھروانے واسطے کہ کاں بولیا ہے، ملن پیا آوندا ہے میرے گھر مینوں سجن پرانا۔ ایسے سوچ توں آسرے لگ بہندا ہے میرا دل مجبور نمانا۔ منجی گھس گئی شوق توں چھنڈ چھنڈ کے، بگا ہو گیا دہر سرانا۔ ایسے آس تے گزر حیاتی گئی، آیا نہیں الطاف بھروانا۔ پکھو نپیا ول ول کے، پکھو نپیا ول ول کے، صحت ونجائی بیٹھاں دھکے سجناں دے جھل جھل کے۔ جے چنگی لگے تے اس ویڈیو نوں لائک، فالو تے شیئر کر دیو تے اگاں الطاف بھروانے تائیں اپڑا چھڈیا تے ہن سنیہا تاں ڈھے جاسی نا اس نوں۔ ایہہ منت نے، ایہہ میرا سنیہا الطاف تائیں ضرور اپڑیا ہے جی۔ ہاں۔